حال دکھیاں دا کتھے جاندے نیں۔ واہ بابا جی واہ۔ حال دکھیاں دا کتھے جاندے نیں، سکھی بھر کے نیندراں سون والے۔ بندے میت نہیں کدے پریت کردے، وانگ جوگیاں جگ تے بھون والے۔ بنا مال پیار نہیں یار بندے، بازار دی رنڈی تے گھاؤن والے۔ واہ۔ قصور مند نہیں او سدا بیٹھ رہندے، جیہڑے آ گئے بن گئے جان والے۔ واہ۔ تے دسے نشان مکان دا مسلمانی۔ آہا۔ وچ وسدیاں نفس کراڑیاں نیں۔ ہائے۔ وچ وسدیاں نفس کراڑیاں نیں، نہیں عورتاں ساریاں خسریاں نیں۔ منہ مرداں وانگوں، مچھاں داڑھیاں نیں۔ ہائے۔ کھلون وچ نماز دے نہ وضو۔ آہا۔ بھن دین مفت ایویں لوٹے واڑیاں نیں۔ گزرنا ایہناں تھی مشکل قصور مندا اے تے آتشی پہاڑیاں نیں۔ ہائے۔ تے لبھ دے وچ تمے نے مار چھاپا۔ واہ۔ مسلمانی اگی دب لئی کدھرے، وڈی ٹھگی زمانے وچ لٹ پے گئی، گل مان والی رہی کھہی کدھرے۔ ایہہ گل۔ حسد بغض تباہی دی بادشاہی، ہاں۔ گل خلق محبتاں گئی کدھرے، اوتھے آپو اپنی پئی قصور مندا، اوہ گل نفس و نفسی اگے رہی کدھرے۔ تے راہ رب دی لبھدا پھریں ایویں آپے، ایویں نہیں۔ راہ رب دی لبھدا پھریں آپے۔ اوہ لبھ کوئی راہ نوا پہلوں، کدے خود دا خود نہیں ہو سکدا۔ کریں کیوں خدا خدا پہلوں، قدم قدم تے تھڑکدے قدم تیرے، اک قدم تے قدم ٹکا پہلوں۔ ایہہ لولا فیر کہیں قصور مندا، حرف لا والے تے پکا پہلوں۔ واہ واہ۔ تے موڑے کون آ تیریاں بھانیاں نوں۔ جیویں چاہیں سائیاں تیویں کری جانا، نہ ہویاں نوں کریں تے ہویاں نوں فنا کریں۔ کِہروں چکنا تے کدھرے دھری جانا۔ کئیاں دے بھرے کچکول ڈول دیویں، کئی بے حمیداں دے کاسے بھری جانا، تے کدھرے بے گناہ سزا پاندے، تے کدھرے قصوریاں نوں کری بری جانا۔ کدھرے قصوریاں نوں کری بری جانا۔ تے رب رسول دے فرض نہ سمجھیں، فرض سمجھنا اپنیاں دھندیاں نوں، حشر نہیں روایت کفایت ملنی تیرے جیہاں گندیاں حرص پسندیاں نوں۔ واہ۔ دل کالا وہالا اے نیک تیرا، ایویں لج پیا لانا اے چنگیاں نوں۔ بندہ رب دا بن قصور مندا، کی بن بن دسنا بندیاں نوں۔ واہ واہ۔ تے گھٹ جاندے راز محبتاں دا۔ علم کتاباں دے قائل جیہڑے، اوہدی رمز انوکھڑی نوں سمجھدے نہیں، پڑھے لکھے زمانے دے جاہل جیہڑے۔ ہائے۔ ہاں، ہاں۔ اکدے کھلدے کدے نہ بھلدے نیں، پے گئے اصل گہلو گہل جیہڑے، اوہناں دی دور پرواز قصور مندا، در حضور دے تے سائل جیہڑے۔ جے آیا تے لبھ سبب کوئی چنگا ایتھوں جان والا۔ واہ بابا جی واہ۔ جے آیا تے لبھ سبب کوئی ایتھوں چنگا جان والا، ایتھے راہی ایں توں۔ تیرے نالوں چنگے لکھاں اڈ گئے وانگ ککھاں۔ آہا۔ بیلیا بہو نہ بہندا جیہڑی جاہیں ایں توں۔ ایہناں چیزاں دا مالک اے اوہ آپ مالک۔ ہر اک کہے بندہ ربا میرا سائیں ایں توں، فیر کسے چیز دا مالک نہیں توں قصور مندا۔ اے سائیں خوان دا فیر گناہیں ایں توں۔ آہندے نیں بھائی، صفت رب رسول دی لکھیا کر۔ صفت رب رسول دی لکھیا کر، دنیا کوڑ مکان فنا ساری۔ جو کجھ ہونا سی، اوہ کجھ ہو گیا۔ متے سور جائے عمر بقا ساری، سچے دل تھی معافیاں منگ جا کے۔ ہو جائے دی معاف خطا ساری، خالق یار میاں گناہگار اسی، اکو پاک اے ذات خدا ساری۔ واہ واہ۔ ایہہ آہندے نیں کہ سائیں سردار دا اک شعر اے کہ کسے پچھیا پانی عجیب نعمت، ہر روح تیری دامن گیر لگے۔ پانی آکھیا بڑا بریک نکتہ، سمجھن لگیاں گلے نوں تیر لگے۔ واہ۔ تے حضرت اسماعیل دے جدوں میں قدم چمے، زم زم ہویا صفا تے سیر لگے۔ کیوں نہ حشر تیک سائیں سردار تڑپاں، میرے نال نہیں لبھے شبیر لگے۔ واہ واہ۔ فیر آہندے نیں کہ ایویں بول کولے نہ بولیا کر، سدا خصم ناراض بڑبولیاں دے۔ کاں سر کھائے، کوئل ٹھنڈ پائے، بڑے فرق نیں سجنا بولیاں دے۔ جیہڑیاں مالک دی وچ رضا چلن، کم سور جاندے اوہناں گولیاں دے۔ آپ ادھریاں ہون سردار کھجل، شرماں والیاں نوں جھوٹے لولیاں۔ تے تپدے پہاڑ دی تپش کولوں۔ واہ بابا جی واہ۔ تے تپدے پہاڑ دی تپش کولوں، سینہ تپ کے وانگ تندور ہویا۔ یار بنایا سی ہسنے کھیڈنے لئی، اوہ تے مکھ وہانوں مجبور ہویا۔ شیشہ لیا سی یار دا منہ ویکھنے لئی، اوہ ڈگ زمین تے چور ہویا۔ او کیہڑا کرے انصاف قصور مندا، ساڈے دوہاں چوں کیہدا قصور ہویا؟ تے سجن وی بن دشمن جاندے۔ واہ۔ سجن وی بن دشمن جاندے، جدوں بختاں چ پیندے نیں ول پٹھے۔ سوچاں سدھیاں سوچدا رہے بندہ، تے اگوں لگدے رہن گویڑ پٹھے۔ واہ۔ پریتاں پریت محبتاں سیتیاں نوں، اے پے جان لنگار دریڑ پٹھے۔ قصور مند سکھی وسدیاں نوں، اے پے جاندے جے گھراں چ بھیڑ پٹھے۔ واہ واہ۔ تے خے خوشی ہووے ہسیا تاں جاندا۔ ایہی گل اے۔ خے خوشی ہووے ہسیا تاں جاندا، سجناں باجھ نہیں دکھ سنائے جاندے۔ او دکھاں باجھ نہیں کالجے چھیک پیندے، تے چھیکاں باجھ نہیں موتی پروئے جاندے۔ پتر ہون تے جگ تے ناں رہندا، پیسے باجھ نہیں دھونے دھوئے جاندے۔ سر تے بنے مصیبت قصور مندا، انگ ساک سجن سارے ٹوہے جاندے۔ شین شرع ملاں جے توں سمجھاونی سی۔ اے اودوں ہور کوئی جاندا سا، ہن ہور آنا۔ او شین شرع ملاں جے توں سمجھاونی سی، پہلے عشق دی بانگ سنائی کاہنوں؟ رہنا سی کفر دا نام جہان اتے، علی مولا شمشیر چلائی کاہنوں؟ بندگی کیتیاں جے نجات ملدی، گردن امام حسین کٹائی کاہنوں؟ تے ملے فیر مومناں دوزخ قصور مندا، فیر کلمے نبی دی ہلی دہائی کاہنوں؟ بالکل۔ بابے ہوری آہندے نیں کہ تھلی گل، تھلی گل پنجابی زبان اندر۔ سنو سوہن موٹے درر پھڑ کیتے، نکتہ چین نے مہین زبان دے منہ ساہن حسد دی تے رگڑ رگڑ کیتے۔ تے خود پسند جو کسے نوں متھدا ہی نہیں، ڈنگے مور ایویں ہی جھگڑ جھگڑ کیتے۔ قصور مند اوہ کسے توں بھلدے نہیں، پے جو راہ سدھے پیندے رگڑ کیتے۔ واہ واہ۔ تے اگے بھور دے بھونڈ دی کی وقعت۔ واہ۔ اگے بھور دے بھونڈ دی کی وقعت، بگھیاڑ اگے دلیریاں اجڑاں کی۔ بڑی وتھ دوانے تے تمیاں دی، ریساں نال خربوزیاں چبڑاں کی۔ تے نھیرے دے بڑے دلیر، سورج دے سامنے آ کے کھولنی اکھ چمگدڑاں کی۔ چوہے بلی دے سامنے مات قصور مندا، شیراں نال مقابلہ گدڑاں کی۔ واہ واہ۔ تے کجھ نہ ہونا، کجھ نہ ہونا تے کجھ بن بہنا، ایہہ نہیں کم داناواں دا۔ ریس ہنساں دی کرم نہیں ہوندی، اک واسا اے ستھریاں تھاواں دا۔ گند پھولنا تے سر نوں کھانا، کم ہوندا اے کاواں دا۔ قصور مندا سودا لے دکانوں، فیر پتہ لگے بھاواں دا۔ واہ جی واہ، واہ۔ تے مینوں پئے تے میں ہی بھگتنے نیں۔ مینوں پئے تے میں ہی بھگتنے نیں۔ واہ۔ ہور پیڑ کنوں میرے دکھ دی اے۔ کدوں حصے غماں وچوں ونڈدے نیں، جنہاں سانجھ نہ کیتی سکھ دی اے۔ واہ۔ کلی جان تے درداں دے پندھ لمے، نہ ایہہ مکدے نہ آتھر سک دی اے۔ قصور مند اوہ مندے بخت کولوں، میری جان نہ جیوندیاں چھٹدی اے۔ تے کر گئے نیں کوچ شاہ گدا ایتھوں، اکھیں ویکھ لیا ای کیہڑا ظن رہیا۔ اج دیہہ ہتھوں کجھ ہتھ تیرے، جاندی وار نہ ہتھ نہ کن رہیا۔ اوتھے پئیاں لوڑاں، فیر توں آکھنا اے کس واسطے جوڑدا دھن رہیا۔ دن رات دے وچ تیاریاں نیں، قصور مند وی بسترے بنھ رہیا۔ تے دنیا دار تے دنیا دی طلب اندر قابو اس دے پیر فقیر ویکھے، ویس بدل درویش دا ویس کر کے کئی پالدے پیٹ سریر ویکھے۔ لکھاں کن پڑوا کے بنے جوگی، اکو رانجھا سی جیہڑا ہیر ویکھے۔ ہوندا مرد کوئی ورلا قصور مندا، جیہڑا پیا رضا تقدیر ویکھے۔